بچیاں دیاں شادیاں کرو تے سادگی اپنایا کرو. جدو بچیاں دیاں شادیاں کرو تو سادگی نو اختیار کریا کرو. تسی آندے ہو سی برادری نو منوینا ہے، جیڑی من جائے وہ برادری ہوندی نہیں. برادریاں بھی کدی منیا پاج. میں دسدا ہونا باہر برادری وچ ایک بندہ دو ایسے ہوندے نے، وہ گٹھ وچ بیٹھے ہوندے نے ولیمے والے دن، جس لئے کھانا رکھی جائے وہ دو ترے واری دب کے آندے نے ایدے سالن کوئی نہیں آیا، بھامیں آیا ہو انہاں صرف یہ دسنا ہوندا ہے مک گیا. تے جے تسی تاڑ کے اتنے بندہ کھلار چھڑیا بھائی بولن نہ دے تے ایتھوں تو نہ ڈک سکدے ہو، نہ آکھنا خرچہ بڑا کیتا نے نائی بیڑا گرک کر چھڑیا. ایتھوں تے نہ روک سکدے. مطلب یہ جے تسی انہاں نوں منوانا چاہندے ہو تے نہیں مندے، تسی رب دے رسول نو منواؤ. اللہ تے اللہ دا رسول کیویں راضی ہوندے نے وہ کام کریا کرو. ساڈا کام دعوت دینا ہے، مرضی تساں اپنی کرنی ہوندی وہ جویں تسی چاہو تسی کردے ہو. ساڈا کام ہے کہ محراب و منبر تو صدائے حق بلند کیتی جائے.